دنیا جہان دیاں پھوکاں کٹھیاں کرنا جس دیوے رب باڑو ہوئے ان پھوکاں والے نہیں بجا سکتے خدا دا نام ہے پیراں تے پار کر تو پوری طرح کھلو جس بندے رب تو نہیں ڈرنا پتا نہیں ان تمیزاں تو ڈر کے وہ تو انجو رب تو ڈر نہیں آتا تمیزاں تو کیوں ایمان دی کمزوری ایمان کمزور نہیں اللہ تو نہیں ڈرنا تمیزاں ڈرنا سان جی کسی پاہ چھڑے دے اور میں حیران ہونا اے پنڈا میں چھنا سپارے ویچن والے جسر نال قرآن نورانی قیدہ نور نامے آہد نامے وہ ویچن والے بندے آؤندے نے وہ ڈیڑھ خیر جڑا بندہ پھیری کرتا ہے وہ بندے ججمنٹ کرنے والا وہ یا کسی گھر میں کھڑنا تے وہ کھول کے اپنی وہ دکان تے وہ آندے نے سان تے لگتا ہے تواڈے گھر تے کسی کچھ کیتا ہے وہ آج دو چار بار ادھر ادھر ویکھ کے وہ آندے پسند تے لگتا ہے تواڈے گھر تے کسی کچھ کیتا ہے وہ اس کی وجہ بندہ ہو گیا وہ فوراً ہڈی نہیں بننی زخم بھی نہیں کرنا جٹاں والی مار دیا چنگا پھینٹنا ہے تو مڑ پوچھنا ہے بس تو یہ ٹیسٹ کیتا کیویں بس ساڈے تے کسے کچھ کیتا ہے سانو مشین پہلے لتر تے دسے دا میں جھوٹ بولیا اب یقین فرماؤ فراڈی دو نمبر سارے گھر والے شدے پریشان ہو جاندے ہوندے سن تے وہ ایتھے بندہ آیا نور نامے وچ والا تو سا کہ تواڈے نال کسے کچھ کیتا ہے وہ شدے باج وقت اگو کرما والے پینا بس جی ساڈا کوئی حساب لایا ہے سن شک کسے کچھ کیتا ہے تے کرما والے اگوں آندے شک نہیں پک کے کسے کچھ کیتا ہے وہ آندے نے مڑ نہیں دی ہن ہٹاؤ کلے وچ وہ مڑ کرما والے پیر آندے نے پرانا کام ہے چروکنا ہویا ہے تے کسے ماڑ نالے ہن پتی وہ شدے اور ڈر جاندے نے آندے جی سانو بھی شک چروکنا پوندا نہ ساڈا خود صحیح جبدا تے چھٹے بھی پوندے آئے ساڈے تے ساڈے ماں دے موڈے تے چھٹتے ہی نہ وہ بدی تے رہندے جو جان دیو کی کریے وہ پیتا اپنا مکرا کھڑا کر لیندا اور نور نامے والا پتہ نہیں کدے دا لگ وہ تسی سوچو بھائی ایڈا کرنی والا ہے جڑا نظر نال ویکھ لیندا ویس گھر تے باہر ہویا وہ نور نامے ویچن دی کیڑی وہ گھر بیٹھ کے پیا کھائے ایڈا جو کام لگ ساڈے بندے سوچی نہیں نہیں بالکل جس لیے بکرا دے باندھے اس لیے کوئی ہولا کوئی کوئی تھوڑا جہا موٹے ہوڑے ہوئے جیب بھی ہونی وہ ہولے تھوڑے ہونے آئے ہاں بھائی صاحب یہ سارا جھوٹ تے فراڈ جڑا تہاڈا آندا ہے نا میں کیمرے کل کڈدا ہے کوئی پیر تو کل کڈدا ہے وش نال جو کڈدا ہے تے وہ جن کڈدا ہے یہ سارا بالکل حضور سرکار دا وہ دین نہیں جڑا حضور آل اور اصحاب کو عطا فرمایا سبحان اللہ یہ ہندوانہ تہذیب دے اثرات نے ساڈیاں طبیعتاں یہ دین نہیں یہ خوف کا بزنس ہے پہلا ڈراؤ پھر مال کتاب پڑھنا توتے دی ذریعے فال کرنا یا ویسے فال کرنا یہ صحیح نہ سی غیب دا علم میرے رب کو کوئی بابا غیب دا علم نہیں جانتا جڑا کہ فلانے تہاڈی جگہ تے طویل تبین تے میں کر وہ آپے رکھ دے ہتھاں نال ساڈی کاریگری دا سان پتہ کوئی وہ لکھیا ہوندا جس سکولے پڑھدے اس لیے نہ ہوندا جڑا ڈبی دے اور رکھدا گولیاں تے آنی کر کے کڈدا تو غیب کر چھڈدا اے وہ ہے انہاں روح بدلیا ہاتھ دی صفائی نال آپے طویل دھر کے آپے کڈ لیندے انہاں لو جی بھاجی اے ہن جن نے تے پورا چھتا ہے بڑھنے پونے نے فی جن دے نے پیسے نماز پڑھیا کر جس گھر وچ قرآن پڑھی وے جس گھر وچ درود پڑھی وے جس گھر وچ نبی پاک دی نعتاں پڑھی بھائیا اوتے برکت آپے آونا تے جتھے 24 گھنٹے گانے فلماں چلدیاں نے اوتے برکت کیویں لگے میں دسو کیویں لگے بھائی صاحب آپ سیدھے ہو جاؤ شارٹ کٹ چھڈ سبحان اللہ مسجد جاویا کرو نماز پڑھیا کرو دین تے عمل کیتا کرو انہاں چیزاں تو بچن دی کوشش کرو اللہ دے فضل نال انہاں چیزاں دا مسئلے سبحان اللہ اللہ فرمایا کہ سارے پہ پھوکا مارنا لیطفئوا نور اللہ بافواہہم جنیاں افواہ پیاں واللہ متم نورہ ولو کرہ الکافرون اللہ اپنے نور دے اتمام دا ارادہ کر لیا ہوں کوئی مائی دلال بجا سکتے ہی جدو رب تیرا دیوا بڑھنا ہے دنیا دی کی اوقات ہے جڑی تیری دیوا بجا سکتا دنیا دے کسے کارخانے جو گوڑی نہیں بڑی جڑی تیری لگے
دنیا کسی مائی دے لال نے وہ پتر نہیں جمیا جڑا تیری عزت گھٹا سکے کوئی بندہ تہاڈا رزق تویزاں نال نہیں روک سکتا جنہ چر رب دین دا ارادہ کیتا سبحان اللہ اچھا تسی سیانے بندے تسی سوچو اللہ کا رزق کسے بندے نے دینا چاہتا ہے تے بندہ کو تویز پا کے روک لوے تے شرک نہیں ہوتی اللہ تے دو ہو گئے ایک دینا والا دوجے کو روک لے وہ بندہ اللہ کو تکڑا ہو گیا نعوذ باللہ من ذالک نکلے کفر نہ باشا اے ہی اصل کے اندر کمزوری ہے اور میرا